ہاں جی، السلام علیکم، کی حال نیں ویراں دا سارے؟ اک واری آ جاؤ یار، فیر کردے آں گل۔ لے چاہ دے دے تے نا، لائیو چل گئی۔ چاہ دے دے، نالے پانی لیا دئیں۔ ایہنوں لے جا اودھر ای، پانی لیا دئیں۔ چلو اودھر چلو، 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 اودھر چلو۔ ہاں جی، السلام علیکم۔ اک منٹ، تھوڑے دوست آ جان نا، فیر کردے آں عبداللہ گل۔ اک منٹ ذرا بس۔ اندر ذرا چل جائیے، لائٹ شائٹ سیٹ کر لئیے اندر ذرا۔ جی جی، وعلیکم السلام، وعلیکم السلام، السلام علیکم۔ میں ہنے تہاڈے ساریاں گلاں دے سوالاں جواب دین لگا۔ اک منٹ، میں تہاڈے کمنٹ پڑھے سیگے۔ اللہ دا شکر اے، طبیعت بڑی بہتر اے بھائی۔ تے میں جناب تہانوں سارے 72 گڈیاں والے تیرے علاقے چ ہو کے آئے، اج اسیں گئے سیگے۔ تے اک منٹ میرا ویر، مینوں نا ذرا فون دی تھوڑی جیہی ایڈجسٹ کر لین دیو۔ میں میرا ویر ساریاں گلاں دسدا نا، جیہڑا جیہڑا پڑھیا لکھیا بندہ جی، آ جاؤ ذرا ایتھے ہن۔ اک منٹ ذرا، مینوں فون دی تھوڑی سیٹنگ وی کر لین دیو۔ ہاں، آپ چلے جاؤ ادھر۔ ادھر رکھ دے بس۔ ایہہ لایا جا کے دوبارہ لاک لا دے۔ اک منٹ بھئی، اک منٹ ذرا، ایہہ لائٹ چل گئی بس۔ میں کہیا اک منٹ ذرا، ہنے رابطہ کردا۔ اک منٹ میرا ویر، میں ساریاں دے تہاڈے میسج پڑھدا، ساریاں دے۔ اک منٹ ذرا بس، مینوں ذرا تھوڑی جیہی نا فون دی سیٹنگ کر لین دیو۔ ایڈجسٹ نہیں صحیح ہو رہیا نا، کھلو نہیں رہیا فون اوہدے اپر سٹینڈ تے۔ بھائی ایکسیڈنٹ ہو گیا تھا، اس لیے کچھ دنوں سے نہیں آیا۔ عدیل سندھو، کدھر ہو؟ گھر؟ میں گھر ہاں جناب۔ اک منٹ میرا ویر، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ اک منٹ یار، فون ڈگ چلا تھلے۔ اک منٹ یار۔ ہاں جی، ہاں جی، شکر اے رئیس بھائی، طبیعت ٹھیک اے۔ میں کہیا یار ماڑی جیہی نا فون دی سیٹنگ کر لواں تے فیر تسلی نال بہہ کے گل کردے، اونی دیر تھوڑے جیہے دوست آ جان گے۔ ایہہ لو چودھری صاحب، ہن میں فون دی سیٹنگ کرن لگا سی، میں تاں ای پہلاں لائیو چلا لئی سی، میں کہیا اونی دیر تھوڑے دوست آ جان گے۔ ایتھے ہن جس بندے نے لکھنا، کلے کلے سوال ویکھ ویکھ کے لکھنا جے۔ اچھا بھئی، میں کل نا ویڈیو لائی سی پر، ٹھیک اے جی، ہن میری سننی تسیں، آپدے سوال بعد چ کریو۔ اچھا بھئی، کل میں ویڈیو لائی سی نا کہ اوہ طبیعت میری بڑی خراب سی تے جمن نہیں آیا، ٹھیک اے جی۔ لو فرام بہاولپور، زمان، ٹھیک اے جی۔ تے بہت سارے بندیاں نے کمنٹ کیتا جی، توں اوہناں زیادتی کیتی، توں اوہنوں جواب دے دتا۔ ہن میں ایسے موبائل دے اپر لگائی، نیکسٹ ویڈیو تہانوں دکھاواں گا، اوہدا میسج وی سناواں گا۔ اوہدے راتیں گھر گئے آں، ایس ٹائم تقریباً 9:30 وج کے 10 منٹاں تے پہنچے۔ راتیں اوہدے گھر گئے آں، توڑ پانی رکھیا یار۔ راتیں بھائی اوہدے گھر گئے آں تے چودھری صاحب نے، وعلیکم السلام، آیا، دروازے چ نہیں آیا، گھر دے آئے آ جی۔ میں فیر باہر آیا، اوہ میری طبیعت نہیں ٹھیک، میں کہندا فون چارجنگ تے لایا سی، میں تاں سویر the phone charging تے لایا سی۔ میری ویڈیو ویکھ کے اوہنے مینوں میسج کیتا، ٹھیک اے جی، میں سویرے آ جاواں گا، تہانوں موٹر سائیکل دے جاواں گا، میں ویسے وی کہندا مل چ چلاں سی، ٹھیک اے۔ تے ایہنے میسج کیتا بھائی، فیر مینوں بڑا دکھ وی لگا یار۔ میں کہیا جس بندے نال اسیں بھرا بنا کے رکھیے، لوکاں نے سانوں وی پتہ نہیں سمجھیا پاگل۔ میں فیر توڑ اوہدے گھر گیا، اوہدی والدہ نوں ملیا، اوہ کہندے سانوں تے ایس گل دا پتہ نہیں، سویرے ایہنے بہانہ ماریا، ایہدے پاپا وی ایہنوں کہندے رہے کہ توں چلے جا۔ میں فیر اوہنوں میسج کیتا سی 8 سیکنڈ the, میری طبیعت نہیں ٹھیک تے تسیں ایہناں نوں بھیج دیو، تے اوہ بھائی نہیں آیا۔ ہن گیڑا کرا کے، جھوٹھ بول کے، مینوں جیہڑا بندہ کہوے، ٹھیک آ، میں اوہناں نال، میرے آہمنے سامنے وی بہوے، کہ اج میں فون وی کیتا، میں کہیا شرمندہ، میرے نال جھوٹھ بولیا ایہنے۔ میں ایہنوں گل گھر اوہدے جا کے باہر کھڑے ہو کے سمجھائی سی۔ میں کہیا تینوں اک گل سمجھائی سی، میرے نال جھوٹھ نہ بولیں، مینوں جھوٹھ توں سخت نفرت آ۔ ٹھیک اے، توں، میں کہیا، مینوں جھوٹھ بولیا، کیہڑی تیری دھون کھچی گئی تے تیرے جیہڑے پٹھے کھچے گئے میرے۔ ہن وی میں تہانوں وکھاواں نا، ایہہ ویکھیو ذرا اک منٹ، ایہہ میرے آہ دو پٹیاں لگیاں ہوئیاں بیک سائیڈ تے کمر تے، ٹھیک اے، سائیڈ تے نظر آئیاں تہانوں؟ کوئی نہیں، تسیں وی سارے بھائی او، میرے ہلے دو پٹیاں لگیاں کمر دے اپر، ٹھیک اے۔ اس بندے، نہیں، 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 نہیں یار، گل ایہہ نہیں ہیگی، ٹینشن والی گل نہیں میرا ویر۔ ٹینشن ہوندی اے جس نال تسیں ویر بھرا بنا کے گل بات کیتی ہووے نا۔ ہن بندیاں دے میں کمنٹ پڑھے، انڈیا دے بندے آ، ٹھیک اے، ایہنے کمنٹ کیتا، تسیں اوہناں نال چنگی نہیں کیتی۔ میں اوہناں نال کیہڑی ماڑی کیتی؟ تنخواہ اوہنوں دتی، موٹر سائیکل، ہر شے دی سہولت دتی۔ جنا جنے پیار نال رہو، اونا سر چڑھدا۔ ہن فیر میں کہہ کے گیا سیگا، میں کہیا توں کوئی نہیں آ جاویں۔ میں فون کیتا، میرا فون نہ سنے۔ میں فیر ایہدی والدہ نوں کہیا، میں کہیا سپیکر کھولو۔ شرمندہ وا، جھوٹھ بولیا وا، اس عمرے ہو جاندا بندے کول غلطیاں۔ میں کہیا چل کوئی نہیں، بھراواں نال انج نہیں کری دی، توں میرا ویر نا آ جا، توں میرا ویر آ جا ڈیرے تے، تے اسیں چلے آں، ٹھیک اے۔ تے سویر دا نہیں آیا، نہ موٹر سائیکل دین آیا۔ ہن میں سویرے ایتھے بلانا آ، بلا کے تہاڈے سامنے ویڈیو بنانی آ۔ اوہنوں میں کہنا، دس میں تیرے نال کیہڑی غلط گل کیتی آ۔ راتیں اوہدے گھر گئے، میں اندر بیٹھا اوہناں دے گھر، میں کہیا گڈی دے وچ زین ہوناں کول بیٹھا ہونا، زین تے عدنان بھائی نال سی۔ اوہ چودھری اوتھے تتر ہو گیا، ایہناں دے کول 1 منٹ نہیں کھلوتا۔ ٹھیک اے، اوہ تاں ہن سویرے آئے گا تے فیر گلاں باتاں کراں گا نا۔ فیر میرے جیہڑے کبوتر گواچے آ تے میریاں جیہڑیاں مرغیاں گواچیاں تے میرے جیہڑے سامان گواچا میرا، اوہ کدھر گیا؟ میں ایویں لوکاں نوں لبھدا رہیا فیر۔ مینوں کچھ دن توں میں آبزرو کردا سیگا کہ یار، ایہہ نا اگے ورگا کم نہیں کردا۔ میں کہیا چلو کوئی نہیں، بندے نوں ہوندی اے کوئی یار، بندہ مصروف ہوندا، کوئی گل نہیں، خیر آ۔ تسیں تاں خیر ویڈیو چ ویکھدے نا کہ میں اکدم گل کہی آ، ٹھیک آ۔ جھوٹھ سچا ہوندا نا تے کوئی گل نہیں سی یار، خیر آ۔ ایہدے گھروں جا کے کل میں تصدیق کر کے آیا تہاڈی خاطر۔ راتیں گئے میں تے زین گڈی تے۔ ایہنے فیر، ایہدی امی نے وی کہیا کہ ایہنے سانوں وی شرمندہ کرایا۔ ایہدے ابو نے وی ایہہ گل کہی، سانوں شرمندہ۔ ایہدا ابو کہندا سیگا کہ میں سویرے خود چھڈ کے آواں گا۔ ہن اوہدا میسج we آ گیا، ٹھیک اے۔ اوہنے خود کہیا سی میں خود چھڈ کے آواں گا۔ میں ایہنوں گل کہی سی، گل، نہیں، نہیں، نہیں یار، میں ویرے کہنا کی اے، میں تے اوہنوں میری میسج ہر شے پئی آ۔ میں تے بھراواں والی گل رکھی سی، میں کوئی نہیں، بھراواں کول غلطی ہو جاندی ہوندی آ، چھوٹا واں توں، کوئی گل نہیں ہیگی تے توں میرا ویر آ جا۔ فیر دوسری گل اوہنوں میں گل کہی، میں کہیا تینوں میں ملازم نہیں سمجھیا۔ اوہدی والدہ نوں ایہہ گل، میں کہیا تینوں میں بھرا سمجھیا، بھرا بنا کے رکھیا۔ تینوں تے چاہیدا سیگا کہ یار میرے وڈے بھرا نوں تکلیف آ، کوئی مسئلہ وا، پرابلم آ، تے میں تے اوتھے 24 گھنٹے اوتھے کول ہوواں دے۔ ٹھیک اے، تے میں 24 گھنٹے اوہدے کول ہوواں اپنے بھرا دے۔ میں کہیا اوکھے ویلے بھرا ہی بھرا دے کم آؤندے آ نا۔ باقی میں تاں نہیں نا کہ توں ہن کہویں کہ یار گیڑا کرا جاویں۔ چھوٹا بھائی ہے یار، ٹائم گزارے۔ نہیں، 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 میں ایہنوں کچھ وی نہیں کہیا، قسم اللہ دی بس۔ حالانکہ قسم کھان دے نال کہندے نیں مال وک جاندا مگر برکت نہیں رہندی۔ تے سردار علی بھائی، میں ایہنوں ہلے وی ایہہ گل کہی سیگی کہ یار توں اپنا آ جا، کوئی گل نہیں، ہو جاندا وادھا گھاٹا، غلطیاں ہو جاندیاں نیں، ساڈے کول وی ہوئیاں نیں، تیرے کوئی گل نہیں، توں جھوٹھ بول لیا کر لیا، نیکسٹ نہ کریں۔ ٹھیک اے، نیکسٹ نہ میں کہیا گل بات کریں۔ اس بندے نے میرا فون تک نہیں سنیا۔ ٹھیک اے، گل ایہہ نہیں ہیگی کہ ملازم آں، میں ہن گل کراں جی ملازم آں تاں تے فلانی 2 ٹکے دی تے فلانی، میری ایہہ گل ہی عادت نہیں ہیگی۔ میں کہندا اوہنوں میں بھرا بنا کے رکھیا۔ ٹھیک اے، تے فیر جدوں بھرا بنا کے رکھیا تے سانوں اوکھے ویلے کوئی اپنا کوئی بندے نوں کتے لوڑ پیندی اے تے سانوں گیڑے کراوے۔ اوہ پہلے عدنان ہوناں نوں پتہ گڈی چ بہن لگے جدوں میں اندر گیا کی کہہ کے گیا، اوہ میں تہانوں ویڈیو چ وی، ولاگ چ وی گل کلیئر کراں گا کہ ساری۔ عدنان کہہ کے گیا جی میں نا سپروائزر نال گل کر لئی، میں مل چ جانا واں۔ اینی گل کہہ کے ایہناں نوں اوتھوں تتر ہو گیا، اسیں اوہدے بوہے تے کھڑے آں۔ حالانکہ کوئی کسے دے گھر جاندا بندہ احترام نال اوہنوں کوئی بٹھاندا، گل بات کردا، جھٹ اوہدے کول بہندا۔ اوہ بھائی نکل گیا، میں اندر ایہہ سمجھدا رہیا واں کہ اوہ باہر گڈی چ بیٹھا۔ جدوں میں آ کے ویکھیا تے امن کتھے آ، اوہ تے آیا نہیں۔ کہندا چودھری اینی گل کہہ کے تے نکل گیا، میری سپروائزر نال گل ہو گئی اے تے میں کہندا چلاں۔ بھئی توں جانا کرنا توں کر، سانوں اس گل نال کوئی نہیں، توں تسلی نال دس کے جا کہ بھائی میرے دل دے وچ ایہہ گل آ تے میں جانا واں۔ اسیں کیہڑا تیرے اٹ مار دینی اے؟ اوہ کرن بھائی نیں اپنے نا ایتھے USA ہوندے آ، کل اوہناں نا انڈیا دے نیں، اوہناں دا مینوں فون آیا واٹس ایپ تے اپنا نا، اوہنے جدوں ویڈیو ویکھی نا کہ میری طبیعت نہیں سی ٹھیک، اوہنے اوتھے ہی ویڈیو روک کے اوہنے بھائی مینوں واٹس ایپ تے کال کیتی تے میرے کول ایتھے کوئی دوست بیٹھے سی، پتہ کرن آئے سی، میں فیر فون کٹ دتا، میں کہیا ذرا ویٹ۔ بعد چ میں بیک کال کیتی تے اوہدا وی مینوں ایہہ کہندا، بھاجی گل پتہ کی اے، ساڈے ایتھے رواج آ کہ لوکی ملازم سمجھدے آ کہ اسیں اج نہ جاواں گے تے مالک کم کرنا پئے گا، مالک پھس جان گے۔ ٹھیک اے، تے کہندا ہلے ایہہ نہیں پتہ کہ جنہاں مالکاں نے سٹور بنایا یا کچھ نہ کچھ کیتا وا، نظام بنایا وا، تے اوہناں نے اک اوہناں دے سر تے تے نہیں نا بنایا۔ جداں کہندا تسیں کل ویڈیو چ گل کیتی کہ میں اللہ دا شکر آ کلا سی تے تہاڈیاں دعاواں سی میرے نال۔ تے کہندا بھئی تسیں بالکل گل صحیح کیتی۔ میں کہیا یار گل اسیں، میں فیر اوہنوں میسج، اوہنوں تاں فارورڈ کیتا نا میسج، میں کہیا چودھریاں the message سن۔ نہیں، نہیں، چاہتا کی ویرا، ویر عبداللہ، میں ایہنوں اپنا میسج ایہہ کیتا آ، آہ ہن اوہدا میسج آیا، میں ایہنوں ہن باقاعدہ میں فون کیتا، اوہنے میرا فون تک سننا گوارا نہیں کیتا۔ اوہدی امی اوہنوں کہندی رہی فون سن لے، نہیں سنیا اوہنے۔ میں کہیا چلو سپیکر کھولو، سپیکر کھولیا، میں مکمل کال ریکارڈ کیتی ہوئی جیہڑے میں اوہنوں الفاظ کہے آ۔ میں کہیا بھراواں دے وچ ہو جاندی، کوئی گل نہیں، توں چھوٹا ویر آ تے توں اپنا سویرے نا، وعلیکم السلام، تے میں کہیا توں نا آ جا میرا ویر، کوئی گل نہیں، خیر آ، بہہ کے آپاں ایتھے گپ شپ ماردے آں، ہو جاندیاں نیں وادھیاں گھاٹیاں۔ نہیں، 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 اپنا ویر، اوہ میرے نال دیکھو، جیہدے نال تہاڈے ورگے ویر بھرا کھڑے نیں نا، اوہنوں کسے قسم دی کوئی ٹینشن نہیں ہیگی، ٹھیک اے، اوہ پرابلم ای نہیں ہیگی۔ بہرحال پتا کی گل آ یار، قسم والی گل آ، اک آپدا دکھ بندے نوں ہوندا نا، جدوں بندہ ویسے پریشان ہوندا، تے اک یار ایداں کوئی بندہ کرے نا تہاڈے نال، تے بڑا دکھ لگدا یار کہ تسی جس بندے نوں بھرا بنا کے رکھیا، آہ گل بات کیتی تے اوکھے، جدوں ویلا آیا تے بھائی جی اوہ گیڑا کرا گیا چودھری۔ ٹھیک اے، مینوں جانا سی، کوئی گل نہیں۔ اسد نوں میں دسی سی ویڈیو دے وچ، اسد مینوں چوہے لاندا سیگا، نقصان کردا سیگا سارے مینوں کداں نکے موٹے، تے میں ہن اوہ گلاں ساریاں کہنیاں کہ بھائی انج آ تے وعلیکم السلام۔ تے اوہ من گیا سی بھائی کہ میں چوہے لانا واں، مثال آ کہ اوہ دو نمبری کردا سی، کوئی شے لینی بھیجنی، پیسے پوسے کھا لینے، وچوں کر لینا۔ اسد انج دے کم کردا سی، میں پھڑ لیا سیگا۔ میں پھڑ لیا سی، من گیا، فیر معافی منگ لئی۔ میں کہیا چل کوئی گل نہیں، خیر آ۔ کچھ دن بعد اوہنے خود ای کہیا میں جانا، میں کہیا جا۔ مگر دس کے اوہنے کہیا بھائی میں جانا، میں کہیا توں جا، کوئی گل نہیں۔ کسے دے گئے کدی کم نہیں رکے، دنیا مر وی تے جاندی اے نا۔ بھائی گھوڑا آپ اپنے لیے دیکھ رہے ہو؟ آہو، تے اپنے لیے لینا ویرے، ڈیرے تے رکھن واسطے۔ بہرحال اج کوئی پسند نہیں آیا، اج گئے سیگے منڈی۔ تہانوں جرمن شیفرڈ وی لبھ دیاں گے۔ اوہناں the message وی آیا وا، تے میں 1 منٹ ذرا ویکھاں جی کی میسج آیا جی ہنی۔ جی میں سویرے آواں گا۔ نہیں، نہیں، رولا نہیں، میں اوہ فیر تھوڑا جذباتی ہو کے تے میں تہانوں ویڈیو دے وچ کہیا سی نا، دسیا سیگا کہ یار ایہنے ایداں ایداں کیتی، آیا کوئی نہیں، جے نہ آیا تے ایہنوں میں کہنا کہ بھائی توں نہ ای آویں۔ تے اوہی گل آ، وچ کئی بندے نے کہیا یار توں اوہناں زیادتی کیتی، توں اوہنوں انج کہہ دتا۔ اوہ میں اوہناں زیادتی نہیں، اوہنے میرے نال زیادتی کیتی اے۔ اوہ گل ساری کھل گئی۔ اوہ تاں پہلے چاہندا سیگا کہ میں نس جاواں۔ تے نسنا توں نس نوں جا، نہ نج نوں جا، ساڈے ایہنوں کیہڑی گل آ کہ تیرے کھلوتے آں، ساڈے جانور کھلوتے آ یا اسیں کھلوتے آں۔ میں کہنا مینوں بہت سارے دوست مینوں غلط کہندے پئے سی، میں تاں تہانوں اپنی گل دسن لئی بیٹھا واں، مینوں ہوروں دا تے کوئی نہیں ہیگا یار، نہ جاندا نج جاوے، کوئی رولا نہیں ہیگا، تہاڈا ویر کلا ای بتھیرا اللہ دے حکم دے نال جناب، کوئی رولا نہیں ہیگا۔ طلحہ بھائی والا مستانہ گھوڑا لے لو۔ نہیں یار، میرا ارادہ بچہ لین دا یار۔ اوہ تاں عدنان ہونی کہندے سیگا، اسیں اوہ کالا گھوڑا وی دیکھیا سیگا تے میرا نہیں دل مندا یار، وڈے جانور چ 100 نقص عیب ہوندے آ۔ کے پاس مشکا پنج کلیان گھوڑا آیا ہے فار سیل، وہ لے کر آؤ۔ نہیں ہاشم بھائی، بچہ لینا یار، بچہ لینا تے لینا وی کالے رنگ دا۔ رستے چ اوہنے اک بندے نوں فون کیتا، اوہنے کول 5 کو مہینے the white colour دا آ، تے بہرحال اوہ نہیں لینا یار، بچہ لینا تے لینا بلیک رنگ دا ای آ، چٹا نہیں لینا۔ میں عثمان جی، پردیسی لوک مینوں لگے۔ کالا گھوڑا بھائی سرا سی یار، بہت پسند آیا سیگا۔ بہرحال اوہ پاکستان توں مارواڑی، نہیں، مارواڑی نہیں ملدا، مارواڑی تہاڈے ملدا جے، مارواڑی ملدا نا کیا ای بات ہیگا۔ ارسلان بھائی، موسے والے دا گانا سنا دیو۔ موسے والے the fan تے فیر جمع نہیں سیگا، اسیں موسے والے دے فین تے اینے نہیں ہیگے بھائی۔ بھائی، اج تہانوں مارواڑی بھیج، یار، مارواڑی آؤنا نہیں نا انڈیا دے وچوں، نہیں تاں چودھری گھوڑا مارواڑی رکھنا۔ مارواڑی انڈیا توں آ نہیں سکدا نا۔ مدثر کھوکھر ہی سنو، انڈیا سے امپورٹ کروا لو۔ انڈیا توں امپورٹ بند آ یار۔ پڑھنی آؤندی اے بھائی، تہانوں پنجابی پڑھنی آؤندی اے؟ ہاں جی ویرے، پنجابی آپدی انگلش والی لکھی پڑھنی آؤندی، تہاڈی ہندی والی نہیں پڑھنی آؤندی۔ یاراں کے حوالے سے بھی کوئی باتیں بتائیں۔ یار کے حوالے سے باتیں بتائیں۔ کامران خان بھائی، سمجھ نہیں لگی ہے۔ بیچاریاں نے کالا بنتا دیا۔ بھائی میرا نام لو، حسنین ود برڈز۔ چلو ولف کے اوپر کوئی سانگ بنا دو۔ ولف مین 786 کہندا ولف تے سانگ بنا دو۔ آ جاتا ہوں کھانے بھائی، پلیز ریپلائی فرام قطر گڈیاں۔ ہاں جی، میں آیا سی نا منڈی، اوتھے سارے 72 گڈیاں لنگھ کے گئے سیگے اسیں۔ کاکا بھائی، ٹیبلٹ لئی کہ نہیں؟ آہو یار سچ، اوہ چیتا کرا دتا عبداللہ نے، گولی کھانی ہن یار۔ کھانا تے باہروں کھا کے آئے سیگے۔ وعلیکم السلام۔ چاہ پینی آ تسیں؟ میں 1 منٹ، میں کہنا جے میرا ویر ویٹ کرو تے میں بھج کے نا پھڑ لیاواں یار، میں گولی کھانی نالے پانی لیاواں۔ بابا جی نیت لیا کہ اگے توں آپاں کلے ای بتھیرے آں تے تہاڈیاں دعاواں ای نال نیں بس۔ ایہہ جنی دنیا تے نیکیاں کرو نا۔ ہاں جی، شکر اے اللہ دا، بہتر اے جی، شکر اے اللہ دا۔ اسامہ بھائی، تسیں سناؤ۔ تے باقی کتنا بجٹ ہے ارسلان بھائی آپ کا؟ ویرے، بجٹ تے ساڈا 2-2.5 لکھ the range تے سیگا ذہن کہ چلو اینے کو دا کوئی جانور لے لاں گے۔ بہرحال ایہہ کہ ساڈی سمجھ کوئی نہیں آیا یار۔ آفتاب خان، واٹس ایپ نمبر میرا 0301 5014241۔ ارسلان بھائی بتانا زورو لڑایا کہ نہیں؟ نہیں لڑایا زورو اسد بھائی۔ میرا نام بھی لے لو please, love you from India. جی جی بھائی، میں نے آپ کے لیے ٹیبلٹ لکھوائی ہے۔ نہیں نہیں، گولی تے میں کھا رہیا، ٹراماڈول جیہڑی ہے نا، اوہ میں صبح شام کھا رہیا ہیگا۔ دانیال بھائی کیسے ہو، ٹھیک ہو؟ تے کافی بہتر ہے یار۔ ویسے نا ایہہ پٹاکے جیہے نکلے سیگے، اوہناں کافی بہتر ہو گیا نا۔ جس طرح کوئی چیز اپنی اوہ جگہ تے نہیں چل گئی ہوندی، فریشنیس نہیں طبیعت دے وچ صرف ہیگی، پر درد نوں بہت زیادہ سکون ہیگا۔ نہیں ویرے، نہیں، اج میں سویرے نوں فون کر کے گیا سی، میرے کول کال ریکارڈنگ وی ہیگی، سارا کجھ ہیگا۔ تے اوہدی والدہ نوں میں فون کیتا سی، میرے کول ہر چیز ہیگی، میں تہانوں نیکسٹ ولاگ دے وچ کلیئر کراں گا۔ بہرحال نہیں، ارسلان اک واری جیہنوں دلوں لاہ دیوے، مڑ کے نہیں اوہنوں کدی دل چ بٹھایا فیر، بھاویں جیہڑی شے مرضی ہووے۔ ارسلان بھائی، طلحہ بھائی سے رابطہ کرو، ان کے پاس ہے ہارس فار سیل، شاید آپ کو سمجھ میں آ جائے۔ چلو رابطہ کر کے دیکھ لینے یار۔ مینوں اوہ بڑا ککی جیہی پوچھ والا جیہڑا، اوہ مینوں گھوڑا پسند نہیں۔ دوئی گل ایہہ آ کہ وڈا میرا لین تے دل نہیں کردا۔ عدنان کہندا سیگا لے لئیے، کجھ نہیں ہوندا یار۔ مینوں نا زورو کے زخم ہوئے، زورو دے زخم ہوئے اوتھے، اوہناں نے کسے لڑ پیا سی کتے دے نال پنڈ دے وچ ہی، لڑایا نہیں ہیگا۔ نہیں، میں ٹراماڈول گولی کھانا یار۔ داؤد قاسم بھائی، میرا نام بھی لو، عبدالرحمٰن ہے۔ جی جی، میرا میسج دیکھدے نہیں، میں میسج کری جانا۔ جس بھائی، پتہ نہیں چلیا میرا ویر نا۔ میں تہانوں اپنی سٹوری سنا رہیا، میں تہاڈے میسج نہیں پڑھے۔ لو فرام چک 249 بے ٹوبہ ٹیک سنگھ۔ بھرا مینوں پنجابی آندی اے، فرام انڈیا۔ جی جی، زبردست۔ سائیکل کا کی مطلب ہے؟ بھائی آپ شہر میں دیہات کو جانتے ہیں؟ بھائی آپ شہر میں دیہات والوں کو جانتے ہیں؟ ویڈیو شیڈیو ویکھی ہے، ملتان شہر دے نیں؟ ہاں جی ہاں جی ہاں جی، وارث بھائی بہت اچھے بندے نیں جناب۔ بھائی جی نال لو فرام، اچھے بندے آ تے ویکھو ساڈے نال ترے پھردے آ۔ ہاں جی، شکر ہے اللہ دا، پنجابی شوق فین بہتر، اللہ دا شکر ہے۔ ارسلان بھائی گھوڑے کو چھوڑو، ہماری اجازت، داند رکھو یار۔ کامران خان بھائی، داند مطلب ریسی دا وچھا جیہڑا داند یار سنبھالنا کرنا وی نا، فیر داند بڑی مشکل جیہا ہو جاندا آ۔ خیر، گھوڑا تے داند اکو چیز ہی ہے، فرق تے ایڈا کوئی نہیں، اوہ وی پٹھے توڑی کھاندا، ایہہ وی پٹھے توڑی کھاندا۔ ذرا کہ گھوڑے دی ذرا تھوڑی جیہی نا شان و شوکت ہی ہور آ، ڈیرے تے کھڑا ہی سوہنا لگدا وا۔ نہیں، لڑکا ویرے گیڑا کرا گیا جی۔ مزمل بھائی کیسے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ مشکا یا کلا بوسکی وچھیرا ہی لینا۔ ایہہ کلا ہن تسیں کہندے بوسکی، اوہ گھوڑی اک ملی سیگی، ککیاں اکھاں دے وچ سیگی، لسی بہت سیگی، پتہ نہیں اوہدی ویڈیو بنائی کہ نہیں، ہن تے مینوں اوہ وی نہیں یاد۔ قد شد بہت چنگا سیگا، مگر اوہ پکی گھوڑی سیگی۔ میں کہیا 1 منٹ میرا ویر ویٹ کریو جی، 1 منٹ، تہاڈا بھرا ہنی آ جاندا جے لے کے نا اپنا، کی کہندے یار اوہ۔ اسیں انڈیا والے تہاڈی نیلی راوی دے فین آں۔ ہاں جی، نیلی راوی بڑی اچھی مجھ آ جناب۔ میں نا طبیعت شکر اللہ دا۔ ثقلین بھائی، صرف 2 منٹ، میں نا اپنا نا گولی لے کے آیا تے نالے اپنا نا یارو، ہاں، گولی کھا کے آیا۔ 2 منٹ میرا ویر چلدا رہن دیو، تسیں بیٹھیو ذرا۔ گولیاں نہیں لبھدیاں پئیاں۔ ارسلان بھائی، اللہ آپ کو صحت دے، آمین۔ ہاں جی، ہاں جی، ایتھے ہی آ۔ باداموں لے لو ارسلان بھائی، بلیے سے کی کرنے آ؟ لکھوائی ہے۔ اسد بھائی، لو you, شکریہ۔ 60 کو پرسنٹ تہاڈا ویر بہتر ہو گیا اے۔ لو you to Gujarat والے ویر۔ ہے نا، ٹراماڈول آ، چار کھا گیا آں ہن تک۔ شکر اللہ دا، بہت زیادہ بہتر اے۔ میں گھر ساریاں نوں دسیا، ویڈیو کال وی دکھائی ممی ڈیڈی نوں۔ چلو، لو you ہو گیا، اللہ پاک اوہناں نوں تندرستی دیوے میرا ویر۔ میں ایمرجنسی تاں بھجیا گیا، میں نا چاہ پینی سیگی تے میں کہیا یار، نالے 10 منٹ چاہ پینے، نالے پانی اپنا ویراں نال گلاں بات کر، گل کلیئر کردے آں۔ بہت شوق ہے پر گھر والے رکھنے نہیں دیتے۔ آپ کی ویڈیو دیکھ کر ہی شوق پورا کرتا ہوں اور زیادہ شکاری ڈاگ کا شوق ہے، وہ لے کر آؤ۔ انشاءاللہ میرا ویر، ہن آہستہ آہستہ لیاواں گے سارے جانور یار۔ ہاں جی، کنے دی سی اینڈ انڈیا کرنسی چ کنے دی سی؟ اج 11.5 لکھ دی لئی سی پاکستانی۔ بھائی، میرے والی فیمیل کا کیا بنا؟ کیہڑی میرے والی فیمیل؟ اوہ جیہڑی ڈبی توں تسی دتی سیگی، اوہ سو پئی ہوئی، اوہنے سر تے کے اٹھ بچے دتے ہن، جیہڑی میں تہانوں دتی سی۔ ہاں، اوہ سو پئی اے پیر محل منڈے دے کول۔ اوہنے چار فیمیل نال، پنج فیمیل نال تے اک میل دتا، میرے خیال چھ بچے دتے اوہنے۔ بھائی، ولف کتنے کا لیا ہے؟ یار ثقلین بھائی، بار بار ایہہ ہر بندے نا اکو ہی سوال پچھدے آ۔ 450 دا، 450 لیا سی۔ ارسلان بھائی، طلحہ کوری سے لے لو گھوڑا مستانہ۔ ارسلان بھائی، کمانڈو کی گیم کب کروانی ہے؟ کمانڈو انشاءاللہ اگلے مہینے پروگرام بنایا بھائی وارث نال کہ اولی والے ڈاگ نال چیک کراں گے، کی ناں جیہڑا ہوندا یار۔ آ وارث بھائی وی آ گیا لائیو تے، پھل بھیجے نیں جناب۔ اوہ نہیں جیہڑا کتا اپنے کول، اوہ کی ناں یار چٹے دا، سمبا، سمبے دے نال۔ ہاں جی، کل آ جیو۔ زورو کی فائٹ کیوں نہیں کروائی؟ زورو دسیا سی، پنڈ دے کتے نال کتے لڑ پیا سیگا۔ کوئی گل بات سنا دے ویرا۔ حکم کرو، کی سنائیے میرا ویر گلاں باتاں؟ ہاں جی، آمین ثقلین بھائی، آمین۔ ایہناں نے بات کر کے پوچھ کے چھوڑ پوانے آں۔ سمجھ لگی۔ لو فرام انڈیا، ارسلان بھائی، لو فرام کوئٹہ۔ شکریہ جناب۔ آپ کی لوکیشن بتا دو۔ فیصل آباد سٹی ہے جناب۔ بادامو کیسی ڈاگ ہے، کیسی ڈاگ ہے، رپلائی کریں۔ ٹھیک اے، چنگی آ، بہرحال میری نظراں دے وچ جیہڑے شوق دے لحاظ نال نہیں چنگی۔ آپاں شے رکھی دی اے نسل ویکھ کے۔ جی خوشی پنجابی، کی حال ہے؟ ارسلان بھائی، مشکا وچھیرا لیں۔ انشاءاللہ مشکا وچھیرا ہی لینا اللہ دے حکم نال۔ مجھے آئی لو you کہو، میرا نام عبدالرحمن ہے۔ ایہہ تے زبردستی کسے دی دھون تے انگوٹھا رکھ کے اوہدے کول پیار دا اظہار کراؤن والی گل اے نا۔ نہیں، لو فرام غلط ایداں۔ ارسلان بھائی، نمبر۔ زورو لا کے کیا رزلٹ نکلا؟ کیا رزلٹ؟ تیاری یہ تو اچھی تھی۔ نہیں، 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 لڑایا نہیں گا، لڑ پیا سیگا۔ لڑ پیا سیگا، لڑایا نہیں گا جناب، لڑایا نہیں گا۔ لڑاؤنا جداں تہانوں وکھا کے لڑاؤنا جناب، تہاڈے توں گولا رکھنا ہیگا، دسو۔ کمانڈو دی فائٹ کنے دی پٹ نال کرا دو۔ پتہ نہیں سمجھ ہن ہر بندہ بار بار اکو سوال پچھی جاندا، ولف کتنے کا لیا؟ ثقلین بھائی، عربک ہارس دا اچھا رہنا، عربک ہارس مہنگا بڑا ہونا نا۔ بھا جی، تہاڈی خوبصورتی دا کی راز آ؟ ویرے، میں دل دا صاف بندہ آں، بس ایہی راز اے ہر شے دا ہی۔ جی انشاءاللہ سعد بھائی، انشاءاللہ کمانڈو چس کرائے گا، دیکھیو کوئی 5-10 منٹ چیک کراں گے وی اپنے ڈاگ آ۔ ایک پپی ہے میرے پاس اور بڑا بولی کتا ہے، اس پپی کو گارڈ ڈاگ بنانا ہے۔ جب بڑا ڈاگ ہو، واک پر لے کر جاؤں تو وہ چیخیں مارتا ہے، بھونکتا نہیں۔ اگر اسے تنگ کروں تو میرے پر بھونکتا ہے۔ اوہنوں بنھ کے رکھیا کرو ڈاگ نوں جیہڑے آ۔ بھائی، ہمیں بھی رپلائی کر دو۔ جی جی، کلر والیا سنا بھائی۔ ارسلان بھائی، کوئی گلاس نہیں، سمجھیا نہیں تہاڈی گل۔ ہاں جی، بہاولپور توں جناب فیر لو آ گیا جی۔ یار، ہسدے کیوں نہیں؟ یار، ہسن والی سچویشن ہی نہیں ہیگی، بندہ ہسے کی دسو؟ ہسے بندہ اودوں جدوں بندہ اندروں خوش ہووے نا۔ اک طبیعت نہیں ٹھیک تے دوآ ویسے ای دماغ خراب ہویا ہویا، تے فیر اوہ ہاسا کیہڑی شے دا میرا ویر ہونا فیر۔ تسی اج ولاگ چ ویکھیا ہونا، اج مزہ نہیں آیا نا مینوں۔ کدی کدی آ ویڈیو، وعلیکم السلام عدیل بھائی، ویسے مزہ نہیں آندا نا جدوں میں اندروں خوش نہ ہوواں، اندروں فریش نہ ہوواں۔ اج تہاڈی محبت نوں میں، یقین کرو، ویڈیو بنا کے لا دینا، نہیں تے کدی کدی میرا دل نہیں کردا ہوندا کہ میں ویڈیو بناواں۔ تسی میرے میسج ای دیکھدے آ، میرے میسج چھڈ کے دوسرے دیکھ لیندے او۔ تہاڈا جس بھائی میسج پڑھ لیا میں جی۔ جگنو اپنا لاوا، ساریاں ویراں دا بھراواں دا لاوا۔ بھائی پیرٹ بل ٹیریئر لے کے آؤ بھائی سراج، سرا چائی چیز اے۔ دیٹس سکشم ویر اپنا یار، ایتھے ہے بہت گھٹ بندیاں کول، خانیوال بندیاں کول والا۔ تے لاسٹ ٹائم کافی میسج ہن رک کے تہاڈے ہن چلے آ۔ تے اوہ مہنگا ای بڑا، اوہ وی بھائی 2.5-3 لکھ روپے دا بچہ دیندا اوہ۔ رکھو خود کو، یہ دنیا داری چلتی رہتی۔ ہاں جی، انشاءاللہ کوئی گل نہیں میرا ویر۔ بھائی مجھے کوئی علاج بتاؤ۔ ارسلان بھائی پوائنٹ، یار اک میں تہانوں گل دسن لگا، مینوں دو گھٹ چاہ دے پی لین دیو ذرا۔ گل میں تہانوں دسن لگا کہ بھائی میں آپ کو ہیش ٹیگ ارسلان بھائی لکھتا ہوں، اگر آپ کہتے ہیں میں I D delete کر دوں گا، رپلائی۔ نہیں، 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 توں I D چلا چودھری، تن کے چلا، کوئی گل نہیں۔ بلکہ پنجابی شوق فین دے ناں توں رکھ، زیادہ مزہ آئے گا۔ اوہدا نام چینج کر کے ہی پنجابی شوق فین رکھ، زیادہ مزہ آئے گا، تینوں وی مزہ آئے گا، ویکھن والیاں نوں پتہ چلے گا یار۔ جلیبی کھائی تازی گرم گرم، فٹ ہو جاؤ گے۔ جلیبیاں میں لے کے آیا سیگا یار، میرے نیانے کھا گئے ہونے۔ واپس نا جلیبیاں لے کے آیا سیگا۔ بھائی کال کروں گا میں مارننگ میں۔ جی ٹھیک ہو گیا جناب، مارننگ 10 وجے توں بعد، مارننگ 6 وجے نہ کر لیو کتے۔ ہاں جی، فون چک لیو جی، انشاءاللہ ضرور جناب۔ تے ماشاءاللہ میں ارسلان بھائی آپ کا بہت بڑا فین ہوں اور اس کے علاوہ گلٹیر لور ہوں اسپیشلی۔ جی سعد بھائی، تہاڈی محبت ہے جناب عالی، تسی اپنے ویر نال اینی چاہت محبت کردے ہو جناب۔ اچھا، کچھ چیزاں نیں، کچھ چیزاں ویکھ لو کہ ڈاگز دی وجہ نال میرے نال محبت کردے آ، کچھ میری محبت دی وجہ نال ڈاگ نال محبت کردے آ۔ ایہہ سارا میرا۔ طلحہ بھائی سے ملنے آؤ، لو فرام بہاول نگر۔ طلحہ بھائی نوں کہ مل کے گئے یار، میں کہنا ہن خالی ہتھ جاندے چنگا نہیں لگدا بندہ۔ کوئی چنگی جیہی فیمیل میرے جدوں نظر چ آئی نا گلٹیر، سوہنی جیہی پنک نوز دے وچ کوالٹی والی، تے بھج گیا ویر، ہٹ نہیں گیا، بھج گیا۔ بھائی ڈاگ کراس ہوتی ہے پر بچے نہیں دیتی، وہ چیک کراؤ۔ بھائی آپ جیسا شوقین یوٹیوبر پہلی بار دیکھا ہے۔ سادہ بندے آ نا۔ اج اک بندے دی گل سن لو، میری کوئی ویڈیو ویکھدا جی، مینوں اوہنے واٹس ایپ تے نا میسج بھیجیا، کتے لیبرے دیاں تصویراں بھیجیاں تے میں نہیں ویکھیاں۔ ہن جدوں اسی گئے آں تے ڈیرے تے بریک لائی اے تے واپسی آئے جدوں اودھروں سدھے، آہ ویڈیو لاؤن توں پہلے دی گل آ۔ میں تے میسج پڑھیا جی، پنجابی شوق سب فیک ہے، پنجابی شوق سب جھوٹ ہے، آپ ویوز لینے کی خاطر کرتے ہو، آپ نے میرا رپلائی نہیں دیا۔ ہیں؟ ہاں جی، انشاءاللہ خود سنبھالنا سارا کچھ۔ دیکھیو، تہانوں اگے نوں انشاءاللہ تعالیٰ زیادہ مزہ آئے گا ویڈیو ویکھن دا وی اور جانوراں دا وی۔ انشاءاللہ تعالیٰ تہانوں اگے نوں زیادہ چس آئے گی۔ تے اوہ میں دسن لگا بندے نے جی، پنجابی شوق سب فیک ہے، سب جھوٹ ہے، آپ نے میرے میسج کا جواب نہیں دیا، رپلائی نہیں کیا۔ مینوں فیر تپ چڑھ گئی۔ اوہ سدھو موسے والا کہندا، جدوں کتے کسے کول لیا نہیں، جدوں کچھ کیتا نہیں تے کاہدی جی جی کرنی۔ تے اوہ بھائی جی اپنا نا اللہ دے حکم نال بھائی فیر اوہنوں میں کیتا میسج، میں کہیا توں مینوں کیہڑا تنخواہ دینا دس۔ دوسری گل ایہہ آ کہ رب تینوں عزت دیوے، اوہنوں میں کہیا کوئی نہیں کھوہ سکدا کسے کولوں۔ دوسری گل تے تیسری گل ایہہ میرا ویر کہ جیہڑے جداں دے توں مینوں لیبرے بھیجے، میں کہیا ایہو جیہے لیبرے تے اسی ڈیرے چ نہیں واڑی دے۔ بری بات بری لگے نہیں۔ دانیال بھائی، کاہدی بری بات لگنی جناب تہاڈی؟ میں میسج نہیں پڑھیا تہاڈا جناب۔ بھائی لوگوں کو معلوم نہیں ہے کہ کتنے بزی ہوتے ہیں ہم۔ نہیں، لوکاں نوں پتہ وا، سارا ہی پتہ یار۔ ایتھے دنیا دا رواج ایہہ ہے کہ ہر بندہ کہندا جدوں مینوں کم ہووے نا، میرا چھیتی ہو جاوے۔ کسے نوں کم ہووے نا، تسی کہندے ارسلان بھائی چاہ نہیں پیندے۔ میری عادت ہے، میں گھر وی انج چاہ پینا نا۔ نمازی پور والیاں نوں سلام، میرے ویر پنجاب شاہ کوٹ والے یار۔ بھائی نیچے ڈاگ کیج بناؤ اور اوپر اصیل کیج بناؤ۔ ارادہ جنید بھائی بالکل ایہی کیتا جے کہ جیہڑی اگلی دیوار ہے نا، اوتھے نیچے ڈاگ واسطے، اسپیشلی پپیز وغیرہ واسطے، اوپر برڈز وغیرہ واسطے۔ ایہی صلاح کیتی ہے۔ اٹ سٹاواں گے ہن تھوڑے دناں تک آہستہ آہستہ ہی یار۔ باقی آہستہ آہستہ اللہ پاک نے کرم کرنا انشاءاللہ، ہولی ہولی سارے کم ہوندے نیں یار۔ ٹھیک اے، جنے کو کمائی دے آ، اونے کو ایدھر اودھر لا لو لئی دے آ بھائی۔ ٹوٹ گئی ہے، کیا کریں؟ ویرے، ٹانگ ٹٹ گئی، تینوں ڈاکٹر کول لے کے جاؤ، اوہنوں چیک کراؤ، اوہدا کوئی پلستر پلستر لواؤ۔ تے ہن میں تہانوں گل دسن لگا سی کہ کسے دا بچہ بیمار ہووے نا، کسے نے اج تک مینوں فون کر کے نہیں پچھیا۔ کسے دا پیو ماں بیمار ہووے، بھرا بیمار ہووے، کسے نہیں پچھیا۔ کسے دا کتا بیمار ہووے، لوک فوناں دے چسکے لین لگ پیندے آ۔ بھائی، گن کا شوق ہے آپ کو؟ گن کیہڑی؟ پستول؟ اوہ ہن میں لائسنس بنوانا اپنا تے فیر شوق کرنا، ایداں نہیں شوق کرنا ہیگا یار۔ ٹینشن نہ لیا کرو ایسے بندے، زندگی میں اونچی نیچ آتی رہندی ہے۔ رئیس بھائی، ایہہ گل نہیں ہیگی، میں لوکاں دے کمنٹ پڑھ کے جناب عالی جواب دے رہیا، باقی مینوں کوئی فرق نہیں پیندا۔ ٹھیک ہے جی، میں کہندا مینوں باقی اس گل دا کوئی فرق نہیں۔ بھائی، گنا ولیج کتنا دور ہے آپ سے؟ گنا گوجرہ میرے توں 22-23 کلومیٹر دور ہونا جناب، جے گنے گوجرے دی گل کر رہے تسی تے۔ روز ویڈیو دیکھتا ہوں بھائی جان، آنسر دے دو۔ جی جی، ذوالقرنین ظفر بھائی، لو you ہو گیا جناب۔ کاکا جی، انگلش مارو۔ Okay, what about, you know that English? Okay, you like it, I like you, love you, love you too so much. کہندا تینوں کی لگدا سانوں انگلش نہیں آندی؟ کہندا once there was a crow, he was very thirsty, he flew search and there he and water of پانی۔ ارسلان بھائی، کوہاٹی گلٹیر اور ولایتی گلٹیر میں کیا فرق ہے؟ The difference between in Kohati and ولایتی گلٹیر ہے۔ ولایتی گلٹیر جیہڑے ہوندے جناب، ہائٹ چ چھوٹے ہوندے آ، 20، 21، 22 انچ تقریباً میل the height ہوندی اے تے 22، 23 حد انچ میل دی، تے ایہنوں چھوٹی جیہڑی ہوندی آ فیمیل the height ہوندی آ۔ کوہاٹی گلٹیر اصل کوئی بریڈ نہیں ہیگی، بلی گلٹیر مکس بریڈ توں بنے، ایہناں the height تے ہوندی آ۔ جیہڑے جداں دی کانی کتی آ، ایہنوں اصل کہی جاندے گلٹیر، سمپل گلٹیر، دیسی گلٹیر دا لفظ وی استعمال ہوندا وا۔ ایہناں گلٹیراں دے وچ بلی مکس کرا کے کوہاٹی بنائے گئے آ، اچی ہائٹ دے، کناں ڈگھیاں والے، لڑان واسطے، شکار واسطے۔ تے باقی گلٹیر اصل چٹے ہی آ تے یا جیہڑے ولایتی آ۔ ولایتی وی میرا مننا وا کہ پچھوں بنے ہوئے آ اوہناں دے وچوں، APBT، American پٹ بل ٹیریئر چوں، جداں دا اپنا ٹونی آ، اوہدے وچوں بنے ہوئے آ، کیونکہ پٹ بل وی کالے چھینے لال ہر شے ہوندے، ایہناں چ وی ایہی ہوندے۔ ارسلان بھائی، نماز پڑھیا کرو تسی، اونج ہی خوش ہو جاؤ گے، اللہ پاک آپ کے دل کو خوش کر دے گا۔ نماز پڑھنے سے ویسے ہی بڑا سکون ملتا۔ کوئی شک نہیں جناب عالی، ایہدے وچ جیہڑی تسی میسج کیتا جے کہ بے شک، نماز جیہڑی آ ہر چیز دا حل ہیگی اے جناب۔ نماز جناب عالی اپنا جنت دی کنجی آ، ٹھیک آ، آپ سرکار صلی اللہ علیہ وسلم دے اکھاں دی ٹھنڈک آ۔ نماز تے دین دا ستون آ۔ مطلب ایہہ لوکاں نوں دین دے ستون دا ایہہ نہیں نا پتا کہ دین دا ستون ہوندا کی آ۔ ستون پلر نوں کہندے آ، ہر چیز دا اک پلر ہوندا نا، کہ یعنی ایہدے اتے قائم آ۔ گوجرے آؤ ارسلان بھائی، آپ کو شوق کروائیں، اسد گورایا۔ ارسلان بھائی، آج پھر مجھے بھی ان بلاک کر دینا۔ اچھا، ٹھیک ہو گیا۔ لو فرام پنجاب گرداسپور۔ مینوں تہاڈا نمبر ہی نہیں پتا۔ اسامہ بھائی، کیسے ہو؟ ٹھیک ہو؟ انڈیا کے بارے میں کیا سوچتے ہیں؟ اسی پنجاب دے بارے سوچدے آں، اسی انڈیا دے بارے نہیں سوچدے۔ سانوں انڈیا توں نفرت آ، پنجاب توں نفرت نہیں۔ بس نفرت توں مراد ایہی اے کہ بس جیہڑی دلاں چ بھری گئی اے۔ ہندو لوک جیہڑے آ بڑے بھیڑے آ، خاص کر کے جیہڑے پولیٹیشن جیہڑے نیں، کیونکہ غلط رائے سوچدے آ نا۔ اصل ایہہ گل ایہہ ہوندی اے کہ جیہڑے کم علم رکھن والے لوک آ نا، چاہے اوہ مسلمان آ، چاہے اوہ، اللہ پاک کا کرم ہے بھائی جی، اپنی سناؤ۔ ودھیا سلام ماما بھائی۔ جیہڑے لوک، اپنا کی کہندے آ، کم علم رکھدے آ نا، ٹھیک اے، چاہے اوہ پنجاب دے نیں، چاہے اوہ آہندے نیں اپنا کی کہندے آ، انڈیا دے نیں، چاہے پاکستانی نیں، اوہ بس اوہ کم علمی دی وجہ نال لوک اوہناں نوں غلط گائیڈ کردے آ تے اوس پاسے تر پیندے آ۔ سٹیلا 2 کراس کروا لی ہے کہ نہیں ٹونی سے؟ نہیں، ہلے نہیں کروائی۔ ارسلان بھائی، بفیلو لے لو۔ نہیں یار، سنبھالنا بہت مشکل آ۔ جانور جیہڑے نیں نا، ددھ والے جانور نیں نا، ٹائم نہیں دے ہوندا ہیگا، اگے رکھ کے چھڈ دتے آ۔ بھا جی، تسی کوئی کوئسچن پچھو، آڈینس جواب دے گی۔ جی ٹھیک ہو گیا۔ اسد جامع چشتیہ کے نیم سے نمبر سیو ہے، ٹھیک ہے جی۔ My favourite commando. ہن میں تہانوں کی پچھاں، دسو ذرا۔ ہاں جی، چلو میں تہانوں اک ای گل پچھدا، جے ولاگ دن ٹائم اپلوڈ کریا کراں تے شو کہندی آ یوٹیوب والے کہ تیری آڈینس ایکٹیو نہیں ہوندی۔ پنجاب پنجابیاں دا ای اے، چڑھدا ہووے یا لہندا ہووے، کوئی شک نہیں میرا ویر۔ باقی میں ویڈیو ویکھی، بڑا دکھ ہویا یار۔ اوہناں نے کل لائے، روڈ بلاک کیتے، کی کچھ کیتا یار۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، مولا شیر خدا دا فرمان آ، کفر دا نظام چل سکدا وا، ظلم دا، ظالم دا نظام نہیں چل سکدا۔ اوہ تہاڈے وی اوہ حساب بنیا پیا، ساڈے وی ظالم دا نظام چل رہیا۔ کفر کہندے آ کافر دے نظام نوں، ٹھیک اے جی۔ ہن کافر آ جنے وی، اسیں کہندے آں گورے آ سارے، اسیں کہندے کافر آ۔ ویکھ لو اوہناں دا نظام کنا سوہنا چل رہیا، ہر چیز سیٹنگ تے جا رہی اے۔ ظلم ساڈے ظالم نے تہاڈے وی۔ ہاں جی، مودی ٹھوکنا آپاں تے۔ بالکل جی، ساڈے وی ایدھر ایہی حساب بنیا پیا جو تہاڈے اودھر بنیا پیا۔ ظلم دا نظام چڑھیا پیا نا، اودھر وی تے ایدھر وی۔ لٹدے غریب عوام، مردی غریب عوام۔ تے بس اوہ ظلم دا نظام نہیں چلدا۔ کاکا، آج تو میں منڈھ کے ویڈیو لگا گئے، آج آپ نے خود کہہ دیا ہے، مہربانی، مہربانی۔ نہیں نہیں چودھری، تن کے لا، پنجابی شوق فین دے ناں دا تن کے لا ویڈیو تیرا، لوکاں نوں پتا لگے، دس۔ ہاں جی، ڈیلی ولاگ تے جناب آندا جے، باقی میں ہن سوال پچھیا تے دسیا نہیں ہیگا۔ پر پھر میرا نائب، میں ذوالقرنین بھائی میں لے لیا یار۔ اللہ ڈلا، سمجھ نہیں لگی کی کہندا جی ایہہ۔ 1 منٹ نالج نے۔ تے لو فرام انڈیا۔ اللہ تعالیٰ آ، غلط لکھیا تے لفظ۔ ارسلان بھائی، بلی ڈاگ لاؤ، پلیز، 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 پلیز۔ بھائی، ویڈیو دوپہر نوں لایا کرو۔ ساحل گل بھائی، مگر یوٹیوب ریکمنڈ کردی اے کہ تہاڈی آڈینس اوس ٹائم ایکٹو نہیں ہوندی ہیگی۔ Okay, I understand. Okay, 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 1 minute, 1 minute, 1 minute دا نام 1 منٹ ہی اے۔ The user message will be hidden. لو جی، اڑاتا جی ایہنوں آپاں۔ تو ڈاگز کا شوق کب اور کیسے ہوا؟ ٹھیک اے جی، ہن ایہدا میسج دا اک جواب سن لئیو، بار بار فیر تھلے میسج نہ کری جائیو۔ ارسلان بھائی، آپ کو، یار مینوں شروع توں ہی شوق آ، ایہہ کوئی جینیٹکس پرابلم ہی ہیگی آ، ٹھیک اے۔ تے آپ کو جس ٹائم ارننگ صحیح ہوئی، ارننگ مینوں ہوئی اے جدوں چیتا مریا وا۔ جدوں چیتا مریا نا، مطلب چیتا مرن توں بعد چیتا آیا وا، جدوں چیتا آیا وا اودوں میرے چینل نے گرو کیتا بھائی۔ اودوں میرے کول 200 پلس ڈالر بنے تے مینوں پتا لگا کہ یوٹیوب توں وی پیسے آؤندے آ۔ اوہی 2 مہینے ٹکا کے لگے، مڑ کے چیتا مر گیا تے میرا دل ہی نہیں کردا، فیر میں ویڈیو لاؤنیاں چھڈ دتیاں۔ تے تیسری گل کرن لگا سی، بندے نے کہیا شوق کداں شروع ہویا؟ یار مینوں شروع تے بڑا شوق سی۔ سانوں کسے نے دسیا کہ کتی جتھے پتا لگنا نا سوئی ہوئی آ، میں بھی چیتے کو دیکھ کر آیا۔ تے اوہی گل آ، چیتا جدوں آیا سی اودوں بہت لوک آڈینس I سیگی۔ فیر میری غلطی سی، میں وچ آ کے چھڈ دتا ڈس ہارٹ ہو کے۔ حالانکہ ایہہ نہیں سی پتا کہ شوق اک ہور چیز آ تے ولاگنگ اک ہور چیز ہیگی آ، تے دوواں نوں اکٹھیاں لے کے چلنا بڑا اوکھا کم آ۔ ہن میں تہاڈے نال ساری لائیو ٹو لائیو گل کرن لگا، تسیں ویکھو کہ دیکھو، عزت جیہنوں رب چڑھائی دیندا، چڑھائی دیندا ہیگا۔ شہر میں دیہات والیاں نے جنیاں ویڈیو کڈھ کے ویکھ لو، اوہناں دے جنے جانور مرے آ نا، اوہ مریاں جانوراں زیادہ چڑھے آ۔ شیان نے مچھلیاں مار دی، فلانے نے آہ مار دتا، فلانے نے آہ مار دتا، انج ہو گیا۔ کدی اوہناں نے مہنگی چیز نہیں ماری۔ میرا کمنٹ نہیں پڑھ رہے آپ۔ پڑھ لیا قریشی صاحب تہاڈا کمنٹ، ٹھیک اے۔ ٹونی کتنے کا لیا؟ ٹونی وی مہنگا لیا یار میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے ہن دس دواں ٹونی کنے دا لیا؟ یار ٹونی میں لیا اک ڈیل پا کے، ٹونی دے میں سارے پیسے نہیں دتے۔ گھوڑا لے کر آیو کیونکہ صبح 8 AM پر منڈی پر جانا ہے۔ آیو کہ صبح 8 بجے پر، نہیں، نہیں، نہیں لے کے آئے یار اسیں۔ کیا بندہ سے ہائٹ کم ہوتی ہے؟ کیا بندے سے ہائٹ کم ہوتی ہے؟ کیہدی گل کر رہے آ بھلا، سمجھ نہیں لگی یار۔ بھا جی، انسٹاگرام پر تسیں بھا جی اپنا پنجابی جلندھر ہے، تہاڈا پنڈ نوازی پور ساڈے کول ہے۔ تسیں دکھاندے تے سانوں ہے نہیں ساڈا پنڈ یار، دس۔ تہانوں کہیا پنڈ دکھاؤ، ڈیڈی دا وی دل راضی کریے پنڈ وکھا کے یار۔ نکرا گدھا کیوں نہیں لیا؟ نکرا گدھا، اوہ یار نکرے دا واپسی جدوں اسیں آئے آں تے نکرے والے کھسک گئے سیگے۔ میں کہیا شاید نکرے والے، مگر نکرے والے نہیں ہیگے۔ اوہ کہندے، "بھا جی میں 32,000 دا لیا وا تے تسیں،" کہندا، "ویکھ لو۔" عدنان ہونی کہندے، "چودھری دفع مار، کیہڑے کمیں پے گئے آ۔" مینوں تے بڑا سوہنا لگا ایہہ۔ میں تے کہیا، "یار کوئی نہیں، شوق ہی اوہنوں رکھنا نا۔" تے کہندا، "نہیں یار، ہر کسے نے آکھنا کھوتا رکھیا، گھوڑا گھوڑا ہی ہوندا آ۔" میں تے ایہنوں بتھیرا کہیا سیگا، میں کہیا، "اوکھ سوکھ مار لئیے، چلو شوق ہی سہی، فیر گھوڑا وی لے لاں گے۔" ایہہ نہیں چودھری منے۔ دوسرے کتوں سے اور انسانوں سے ڈرتا ہے تو کیا کروں؟ اوہنوں پٹھا پا کے تھناں دے وچ پھرایا کرو، جھٹ عادی ہو جائے گا۔ بھائی نہیں سمجھ لگدی، سیزر ملان دی ویڈیو ویکھ لو، ایڈجسٹ کردا جے، تہانوں پتا لگ جائے گا۔ بھائی ویڈیو 7 بجے لگایا کرو تاکہ میں فرسٹ ویو دے سکوں کروں، اور کالج ہوتا ہوں 6:30 پہ، پلیز 7 بجے میرے لیے۔ نہیں، ہن موسم بدل گیا، ویڈیو 8 کو وجے لایا کراں گا ہن۔ پنجابی شوق فین کلب نے نام چینج کر لیا I D دا، زبردست ہو گیا۔ 72 گڈیاں دا یار۔ فیمس کیسے ہوئے ہیں؟ کیہڑی شے؟ آکھیا ودھیا اے بس دیاں۔ ڈاگ پپی کدوں گفٹ کر رہے ہو؟ جدوں تسیں کہو گے۔ ارسلان بھائی، فیصل آباد، کی لکھیا جی؟ فیصل آباد راہ طوطے کا کیا ریٹ ہے؟ یار مینوں نہیں پتا، مینوں طوطیاں the interest ہی نہیں ہیگا۔ آپاں جدوں وی لینا چودھری گرے پیرٹ ہی لینا۔ بس نیت کیتی اللہ سوہنا کہ جدوں وی لینا گرے پیرٹ ہی لینا تے رکھنا وی گھر وا، بچیاں چ رکھاں گے اوہنوں۔ ہماری بھی سن لو جی۔ جی عدیل بھائی دسو۔ عدیل بھائی دی کال آ رہی سی کہ میں تہاڈی کال ہن فری ہو کے فیر سناں گا جناب۔ تے باقی ایہہ کہ اپنا نا جدوں وی لینا گرے پیرٹ لینا، گرے پیرٹ مہنگا وا، 55-60 ہزار روپے دا بچہ ہوندا۔ گڈ استاد، تہاڈی چھت چ سپر چیٹ کیوں نہیں ہوندی؟ تہاڈی چیٹ، سپر چیٹ مطلب، سپر چیٹ سمجھ نہیں آ رہی مینوں۔ فیمس کیسے ہوئے؟ اللہ تعالیٰ دی ذات کرنے والی، فیمس کیہڑی گل اے ایہدے وچ یار؟ فیمس کیسے ہوئے؟ کوئی نیانا ہی ہونا سوال۔ پر ارسلان بھائی کی لکھیا جی؟ ارسلان بھائی، آپ کی فیورٹ ڈاگ بریڈ کون سی ہے؟ اچھا بھئی سوری، شروع توں شوق سیگا، پلاٹاں چ کتے چک کے ویچ لئی، اپنا شوق کر لئی دا سیگا، ویچن ووچن دا پتا نہیں سی ہوندا۔ تے ایہہ فیر اوہنے نا اپنا، اسیں اک دفعہ کسے نوں پتا لگا کہ کتی سوئی بگھیاڑی، اسیں اوہ اپنے گھر توں کافی دور، میں تے میرا دوست، اسیں چلے گئے۔ اوتھے اک گلی چ بابا پیا سی۔ اسیں کہیا، بابا جی، سانوں کسے نے دسیا وا کہ ایتھے نا کتی سوئی آ، تے تسیں دسو ہن کی کہندے آ، بگھیاڑی کتی۔ کہندا، بگھیاڑی کتی ہوندی کداں دی آ؟ اسیں کہیا، جی، جیہدے کن کھڑے ہوندے۔ کہندا، بگھیاڑی اوہ نہیں ہوندا، بگھیاڑی ہوندا جیہڑا اتوں کالا ہوندا، تھلوں بھورا ہوندا۔ بس فیر اوہ دن گیا، تیسری چوتھی چ پڑھدے بگھیاڑی لبھنا شروع کر دتا۔ ابو نوں کہہ کہہ کے اک بچہ لے آیا پنڈوں کسے کولوں، اوہ میں نکا جیہا پال کے 3 کو مہینے دا کیتا۔ ابو دا اک دوست آیا، بھرا میرے نے وڈے نے چک کے اوہنوں دے دتا۔ میں فیر بڑی لڑائی لڑوئی پائی۔ خیر، میں فیر پہلی واری 37,000 روپے دی جرمن شیفرڈ فیمیل مل لئی سیگی۔ فیر اگانہہ پیسے دے کے کراس کرائی تے اگانہہ فیر اوہدے بچے ہوئے۔ میں چار بچے اوہدے سیل کیتے تے اک میل جیہڑا وا گفٹ کیتا اپنے رشتے داراں نوں۔ تے جرمن شیفرڈ دے مینوں شوق سی شروع توں۔ روشنی گھٹ گئی ہونی، دوسرا فون بند ہو گیا، اوہدی بیٹری لو ہو گئی، 3% بیٹری سی اوہدی، اوہ چارج ختم ہو گیا ہونا۔ بھائی، میرے بھائی کی شادی ہے، آؤ گے؟ پنڈی ٹیکسلا، جدھر پہلے آئے تھے ٹونی لینے۔ قریشی کریئیٹر، سمجھ نہیں لگی مینوں جناب۔ ٹونی لین ٹیکسلے نہیں سیگا، ٹونی لین تے اسیں پنڈی چ لیا سیگا۔ ٹیکسلے تے اسیں اوہدے کول آئے سی، اپنے ویر کولوں، قطر والے، کی ناں سی اوہدا یار، اوہ پہلوان دا مینوں ناں ہی ذہن چوں نکل گیا یار۔ ٹیکسلے تے اسیں اوہدے کول آئے سیگے۔ فون بند ہو گیا چودھری، بیٹری لو ہو گئی جی۔ ارسلان بھائی، مرغے کا شوق میں اضافہ کرو اور نویں مرغے کے لیے کھڈا لے کر آؤ۔ نہیں، کھڈے بنانے، اوہناں واسطے اٹاں لینیاں جناب۔ ارسلان بھائی، روکی کی بلڈ لائن نہیں ہے آپ کے پاس؟ نہیں، میرا دوست آ ایتھے، اپنا سبسکرائبر ہی آ رانا شان، اوہدے کول جوڑا وا، اک چاکلیٹ کلر دا میل آ تے وائٹ کلر دی فیمیل آ۔ سپر چیٹ چ ویور تہانوں پیسے سینڈ کر سکدے آ۔ لے چودھری، آہ تے کم ہی بڑا چنگا کیتا، دس توں۔ پیسے سینڈ کرن والا جیہڑا، ایہہ مینوں سمجھا کداں آؤنا، دس۔ آہ تے کیتی نا گل کہ ویور تہانوں پیسے سینڈ کر سکدے آ۔ تہانوں میں اونج ہی اپنا اکاؤنٹ نمبر دے دینا، تسیں اونج ہی پیسے سینڈ کر دیو، تسیں سپر چیٹ چ نہ کرو۔ بھائی، ڈاگ سیل پرچیز کرنے کا بزنس کیسے شروع کیا؟ ایہہ بس ویرے، آہستہ آہستہ چسکا پے گیا فیر۔ ایہہ وی ویکھدے آں۔ یہ لے لیں، کی کہندا؟ نہیں، نہیں۔ آپ یوٹیوب سے اپنی کمائی کرتے ہو اور یوٹیوب گوگل کا ہی ہے، جس کو CEO Indian ہے۔ اور کی لکھیا جی؟ There are many company owned by Indians and I think Pakistani people are nice, but you are spreading hate. نہیں، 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 اسیں ہیٹ نہیں کر رہے۔ بندے نے انڈیا دے بارے پچھیا سی بھائی۔ اسیں آپ کہندے انڈیا ساڈے توں ڈھیر اگے جا رہیا تے ساڈی زبان بس ایہی کہندی، بارڈر تے کھلو کے لتاں کہندے تاں بہتیاں چک لئیاں۔ سانوں پتا انڈیا اگے جا رہیا، اسیں ایہہ گل نہیں کہہ رہے۔ بہرحال، اسیں موسٹلی جیہڑا اسیں پنجاب نوں لائک کردے آں ویرے۔ باقی انڈیا نے کیہڑا کوئی ساڈا وگاڑیا وا تے ایہناں اتلیاں لوکاں نے گلاں گلاں کر کے نا، کی کہندے آ، پھیلا کے غلط فہمیاں اک دوسرے دے وچ تے ایداں دا کر دتا۔ جدوں بندہ فیس ٹو فیس ملدا نا کسے نوں، چاہے کوئی انڈین پاکستان نوں یا پاکستانی انڈیا نوں، اوہ اینے خوش ہوندے آ کہ چھڈ گلاں دیو۔ ان کیس میں تہاڈے انڈیا چ آواں، میں جا کے دساں نا میں پاکستان دے وچوں آیا، تے میرے کول نہ کسے نے کھانے دے پیسے لینے، نہ میرے کول کسے نے کپڑیاں دے پیسے لینے۔ اینی لوک اک دوسرے نوں محبت کردے آ۔ صرف ایہناں سیاستداناں دی وجہ توں لوک اک دوسرے نوں نفرت دکھاندے آ، لوک اک دوسرے نال نفرت کردے نہیں ہیگے۔ جدوں لوک پرسنلی ہو کے ملدے آ، فیر پتہ چلدا وا کہ انڈیا تے پاکستان اک ہی چیز آ، کیونکہ اکٹھے سیگے، اکٹھے ہی اک دوسرے توں دور ہے۔ وعلیکم السلام موجود بھائی۔ بلٹیئر مکس بلی لے کر آؤ، بلی مکس گلٹیر لے کر آؤ۔ آپاں آپ ہی بریڈ مکس کراواں گے کہ لے کے کی آؤنا؟ عبداللہ فرام علی پور چٹھہ، کیا بات ہے چٹھہ صاحب، گریٹ ہو گیا بھائی۔ روکی کی بلڈ نہیں ہے آپ کے پاس؟ نہیں، میرے کول دسیا تے ہیگا۔ ارسلان بھائی، تسی گریٹ ہو، قسم نال دل جت لیا تسی کلر آلیاں دا۔ ایہہ کلر کیہڑا اپنا کلر سیداں کہ کلر گھر؟ ٹیم شہر میں دیہات جی، بلیک وولف کدوں لے رہے ہو؟ ٹیم شہر میں دیہات ہلے نہیں لینا جناب۔ اوہناں کول بچے ہے نیں مگر میل نیں اوہناں کول، فیمیل کوئی نہیں ہیگی، نہیں تے اوہناں نے آپاں نوں ویسے ہی اک فیمیل دے دینی سیگی کہ تسی چلو شوق کرو۔ تے بہرحال نہیں، ہن نہیں جناب عالی، انشاءاللہ نیکسٹ لٹر دے وچ چلو اللہ اکبر، اللہ کرو، فیر فیمیل لواں گے آپاں۔ لو you گرو، کل کو کالج جانا ہے، 8:30 ٹائم، فرام 72 گڑھیاں۔ 72 گڑھیاں والے، کسے دن چکر لا یار، توں بڑی محبت کردا، کسے دن آ ساڈے کول، تیری کوئی سیوا سووا کریے۔ 72 گڑھیاں والے آ، کلر سیداں، ٹھیک ہو گیا، کلر سیداں میں آیا ہویا واں۔ ایتھے لونڈا کتا دے کے گیا سی گلٹریا کلر سیداں چ۔ لو جی، ایبٹ آباد توں وی ویر آ گیا۔ ووٹ میں کس کو سپورٹ کر رہے ہو؟ ہیمانت شرما۔ ووٹ تے ویرے پے گیا ساڈے، الیکشن تے کمپلیٹ ہو گیا جے، بس ہلے تک اوہدا رزلٹ نہیں آ رہیا بجائے کرپشن دی وجہ توں۔ باقی اپنی سپورٹ فل TLP نوں۔ کہندا ٹائم کنا ہویا استاد تہاڈے ول؟ 9 وج کے 34 منٹ ہوئے نیں جناب، 9:34 PM۔ Arsalan بھائی، ڈیرا کتھے ہیگا اپنا، دسیو مینوں، میں آؤں گا چونا ڈیرے دے اتے۔ روز رات نوں 4 وجے ولاگ دیکھدا واں، چس آؤندی آ۔ عبداللہ رانا، کوآرڈینیٹر NA 102۔ عبداللہ رانا سیال، NA 2 ہن پتہ نہیں کتھے ویرے، ساڈا تے اپنا جے عبداللہ بھائی، باگے والا پنڈ اپنا نا، 197 چک، شیخوپورہ روڈ، چھوٹا ماناں والا سٹاپ۔ بھائی یار بتاؤ نا، آؤ گے شادی پہ ٹیکسلا؟ بتاؤ نا۔ آؤنے، ویاہ کیہڑی تاریخ نوں آ جناب؟ 22 تاریخ نوں اسی ایدھر شادی تے جانا آ۔ بھائی گھوڑا لو گے آپ؟ ہاں جی ویرے، ارادہ تے کیتا، ہن دعا تہاڈی ہے جناب۔ بس چیمہ دا وی آ گیا، TLP زندہ باد۔ اچھا، عابد شیر علی حلقہ، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ میاں سرور صاحب ساڈے گوانڈ ہوندے جناب، میاں سرور صاحب تے جاندے ہونے تسی، کوآرڈینیٹر عابد شیر علی، اوہ میرے ہمسائے نیں بیک سائیڈ تے میاں سرور صاحب۔ کدھر اپلائی کیا کرنا ہے؟ جی جی نا، میں آپ کو کارڈ بھیجوں گا۔ بھائی میرا نام ہے ارسلان بھائی، تہاڈا پنڈ کیہڑا جناب؟ باگے والا۔ ہاں جی، کیا پینا ہے؟ رکھو، میں نوٹس کر رہا ہوں آپ سے صحیح طریقے سے بیٹھا نہیں۔ آہو، اک دگا مزمل بھائی بہنا وی ظاہری گل اے، کمر درد شروع ہو جاندی یار۔ باگے والے کل آیا تھا میں، سارا دن اوتھے ہی گزار کے آیا سی۔ ہاں جی، ہاں جی، اپنا باگے والا ہی ہے جناب پنڈ، بالکل۔ میں دسیا کہ میاں سرور صاحب میرے ہمسائے نیں۔ میاں سرور جو بیمار ہو گئے تھے، ان کی بات کریں؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ میری آہ بیک سائیڈ تے گھر آ اوہناں دا۔ ساڈے دو دروازے آ نا، تے پچھلے دروازے دے بالکل سامنے سی، ہن نال والا لے لیا اوہناں نے۔ بالکل میاں سرور صاحب اوہی نیں جناب۔ احمد جٹ، ٹونی چیک کرنا میرے نال؟ چودھری، تہاڈے نال نہیں کرنا سی جٹ صاحب، تہاڈے نال نہیں کرنا سی۔ ودھیا چینل ہے بھائی جی، محبت ہے تہاڈی جناب۔ بھائی میں نے وولف کو ٹچ کرنا ہے۔ کوئی گل نہیں، ساڈے ولوں بھاویں چمیاں لویں، کوئی گل نہیں۔ سجن اپنے جی، جی۔ عبداللہ بھائی، جدوں مرضی آ جاؤ جناب۔ ہاں جی، آمین، اللہ اوہنوں تندرستی دیوے۔ بڑے اچھے انسان، جدوں مرضی میرا ویر تسی آ جائیو، کوئی مسئلہ نہیں ہیگا۔ حسنین ود برڈز آ گیا جناب۔ سٹائلش ولاگ، وعلیکم السلام۔ یار سواد آندا تہاڈے نال گل کر کے استاد جی۔ ایہہ سپر چیٹ کداں آن کرنی؟ مینوں اس بندے نے دسیا بھائی، سپر چیٹ چ کہندا عوام تہانوں پیسے بھیج سکدی۔ اچھا، پیسیاں دی گل وی سن لو، ویکھو۔ اللہ تعالیٰ دی ذات جدوں سبب بناؤندی نا۔ ارسلان بھائی، اگر تہانوں ملنا ہووے تے لوکیشن، یار لوکیشن نا میں ہن کل ڈیرے تے جانا آ تے میں جا کے نا کل اپنی لوکیشن پن کر دینی آ ڈیرے دی۔ کوئی بندہ وی گوگل مارے گا تے اپنے ڈیرے the location آ جایا کرے گی۔ میں تہانوں دسن لگا سیگا اوہدی گل یار، اللہ تہاڈا بھلا کرے، نصیباں مقدراں دی۔ مینوں اک دوست نے اپنے باہر ہوندے ویڈیو تے، ارسلان بھائی ساڈا بلی دا شوق ہے، اسی علی پور چٹھے توں آں، ملتان اسیں کتا لے کے گئے سی، دو ون کیتے نیں۔ ماشاءاللہ جی، کنگریچولیشن چٹھہ صاحب، ساڈے ولوں ڈھیر دعاواں جناب، تہاڈا شوق سلامت ہووے۔ ویر جی، مینوں شاگرد کر لو جی۔ شفقت صاحب، اج توں شاگرد چھڈ دتے نیں، استاد ای رکھنے جیہڑے رکھنے اسیں۔ تے گل کرن لگے سی آپاں اوہناں دی، نسیم مقدراں دی۔ اک دوست اپنی ویڈیو ویکھدے جناب، شاید لائیو وی ویکھدے ہون۔ تے انشاءاللہ چٹھہ صاحب آواں گے تہاڈے کول جناب۔ تے ایہناں نے مینوں اپنا نا فون کیتا کہ ارسلان بھائی، جے تہاڈی نظر چ کوئی فیملی ہووے نا جیہنوں ڈونیشن واسطے، ٹھیک اے، کوئی اچھی تے اپنا فیملی جیہڑی، کی کہندے ہوندے یار، اوہ دماغ وی نہیں کم کردا، اوہ یار جیہڑی ہوندی مستحق، حقدار جیہنوں اسیں کہنے آں۔ تے اوہناں نے کہیا جی میں اپنا نا تہاڈے کول کوئی مستحق فیملی ہووے تے میں جناب ڈونیٹ کرنا چاہنا، چلو اوہناں دی جنی ہیلپ ہو سکے۔ اک منٹ جتندر بھائی، اک منٹ، اک منٹ، اک منٹ، میں تہاڈے نال ایہہ گل کرنی جے۔ تے اوہناں نے نا اپنا بھائی مینوں گل کیتی، اللہ تعالیٰ ذات نے سبب بنایا۔ اک دو دن پہلے ساڈے ایتھے کوئی قریبی فیملی رہندی سی بھائی، اوہناں دا لڑکا آیا، اوہدا والد فوت ہو گیا، تقریباً کوئی 17-18 سالاں دا ہون ہویا۔ بھائی میرے نوں کہندا جی، اوہ دن آیا سی، بابا جی کی حال نیں، ٹھیک ٹھاک او؟ وعلیکم السلام، بابا جی وی آ گیا جناب۔ تے اوہناں نے نا آ گیا ایتھے اپنے کول۔ بھائی میرے نوں کہندا، مینوں جاب تے لوا دے یار کتے۔ اوہ دن آیا، کہندا گھر کوئی سامان سمون وی ہے نہیں سیگا تے کوئی تھوڑے بہتے کہندا پیسے دے دیو، ہیلپ ہو جاوے۔ اوہ چوری میرے فوری ذہن نے گل کیتی تے اوہدے بیٹھیاں ہی میں گل کہن لگ پیا، یا اللہ سوہنیا تیری قدرت، یا اللہ سوہنیا تیری قدرت، توں بے شک میں کہیا پتھراں چ وی کیڑیاں رزق دیندا۔ تے اوہ بھرا میرا کہندا، کی ہویا؟ میں جدوں منڈا چلا گیا نا، فیر اوہنوں میں دسیا، میں کہیا ایداں دا مینوں بندے the phone آیا، اٹلی ہوندا بندہ، اللہ اوہدے خزانیاں چ اپنا اضافہ کرے، اپنے خزانے چ اوہنوں عطا کرے۔ میں کہیا اوہنے اک دو دن پہلے مینوں کسے بندے the phone آیا، میں اوہدا نمبر سیو کر لیا۔ مینوں کہندا، ارسلان بھائی، کوئی ایسی فیملی ہووے یار جیہنوں ڈونیٹ کیتا جاوے، حقدار ہووے، میں اوہناں نوں کوئی راشن لے کے دینا چاہواں یا کوئی ہیلپ کرنا چاہواں۔ تے میں کہیا دیکھ اللہ تعالیٰ نے کس طرح وسیلہ بنا کے بھیجیا، اوہ ساڈے گھر بندہ چل کے آ گیا نوکری دے بہانے۔ تے ماشاءاللہ بھائی نے اج جناب پیسے جیہڑے نیں اج بھجوا دتے میرے اکاؤنٹ دے وچ۔ تے کل انشاءاللہ میں راشن لینا جناب، اوہناں واسطے راشن لے کے پیک کر کے تے کل اوہناں دے جناب گھر دے کے آواں گا۔ تے باقی اوہ سریندر سنگھ بھائی، میں اودن اوہناں قسم اللہ دی ایہی گل کر کے ہٹیا منڈے نال۔ اوہنوں میں کہیا، یار توں نا اپنا، مینوں پہلے پتہ ہوندا، میں کہیا میں تینوں آپدے کول کم تے رکھ لیندا، میں تنخواہ وی دینا، چلو میں جیہڑے نوں اتلے خرچے خرچے دینا، تیرا گھر نزدیک آ تے اوہ نہ کریا کر۔ پر رولا ایہی ہے کہ اوہ کتے نہیں سانبھ سکدا۔ فیر اودوں اوہناں نوں میں بہرحال پچھ کے ویکھاں گا، کل راشن دین جاواں گا، گل کر کے ویکھاں گا، جے ایگری کرے گا تاں اوہنوں میں رکھ لاں گا، ادروائز نا اوہ نہیں سنبھال سکدا، اوہ نیانا اجے۔ اوہ 17-18 سالاں نیانا، اوہنوں شوق وی نہیں ہیگا، اوہ نہیں سنبھال سکدا، صحتوں وی ماڑا وا۔ باقی اوہدی میں ویڈیو وی بناواں گا، کہو گے تے ویڈیو وی انشاءاللہ اوہدی بناواں گا۔ بہرحال اللہ پاک اپنے نوں ساریاں نوں خزانیاں چ عطا کرے۔ تے ایداں میں کہیا رب دی ذات ویکھ لو وسیلہ ای بناندی آ۔ جدوں اللہ تعالیٰ دی ذات وسیلہ بنان تے آندی اے نا، تے اس طرح میں کہیا وسیلہ بناندی اے۔ تے جتندر بھائی کدھر گئے او جناب؟ گواچ ای گئے او چوری۔ میں نا تہانوں اپنا، یار اس بندے نال مینوں بڑی محبت آ۔ ہن ایہہ مینوں پٹ your time out, مینوں کداں گل کراں ایہدے نال یار؟ اوہنوں کہہ مینوں میسج کرے یار۔ ہاں جی، وعلیکم السلام۔ جتندر بھائی، میرا نمبر لکھو مینوں واٹس ایپ تے، بلکہ واٹس ایپ میرا بند آ۔ تسی آپدا نمبر مینوں شیئر کرو نا، میں تہانوں اوہ لنک بھیجاں یار، نہیں تے میرا تے فون ای بند ہویا پیا۔ تسی فری او، تہانوں میں کراں ویڈیو تے نال 2 منٹ کال تے؟ دسیو ذرا جی، میں فون چارجنگ لے کے آواں۔ ہاں جی، ہاں جی، کرن بھائی، سب ودھیا جی، تہاڈیاں دعاواں، شکر اے اللہ دا۔ میں تہاڈا اگے ذکر کر کے ہٹیا، میں کہیا بھرا میرے نے کل ویڈیو ویکھی تے فوری جناب میرے ویر دا مینوں فون آیا۔ ہاں جی، ہاں جی، نہیں، نہیں، اوہناں دی اوہ ویڈیو نہیں بنانی، ویسے بچے دی گل کردا سیگا۔ بہرحال چلو، نہیں اچھا لگدا یار بندہ، میں نہیں، اوہ ویڈیو نہیں میں بنانا، نہ، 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 سوہنیا، اوہ تے انج دیو کہ کسے نوں پتہ نہ چلے۔ میں تے کدی کسے دا ناں وی نہیں اگے نہ اگے لیا کہ یار اس بندے نے دتا، نہ، نہ، نہ۔ میں بس کہنا کہ جس بندے نے کیتا، تسی دعا کریو، اللہ اوہنوں اپنے خزانیاں چوں دیوے، اللہ اوہدیاں آسانیاں کرے، اوہناں دے پردیساں چ بیٹھے اللہ مشکلاتاں دور کرے۔ تے اوہ جناب، ایہہ تے رب ویکھدا نا۔ Arsalan, please go to Sarfraz Nandy and how is dog hobby? I after a long time ago, so please tell me when you will go, Sarfraz Niazi. بلال بھائی، سرفراز نیازی اپنا ویر آ جناب، سجن اے اپنا۔ سرفراز نیازی لے کے دتا سیگا ٹونی۔ کاکا جی، ساڈا وی نام لے لو جی۔ ماجد بھائی، ہاں جی، ٹھیک ای چیزاں جی ویر جی۔ جی، جی، کرن بھائی، سناؤ، سب خیریت، امن امان اے جناب، خوش راضی او؟ جتندر صاحب ہونی غائب ہو گئے، پتہ نہیں۔ تہاڈا کر کے میں اٹھ کے چارجر لین نہیں گیا۔ طلحہ غوری سے ہارس لے لو، چلو ویکھدے آں یار۔ ہاں جی ویر جی، کرو ایڈ مینوں۔ میں نا 1 منٹ فون لے کے آؤنا، تسیں مینوں میسج کرنا جے تے فیر آپاں گل کرنی، کیونکہ میں تہانوں اوہدا لنک بھیجنا وا۔ اس طرح میرے خیال میں تہانوں اوہدا لنک نہیں، آہ دیکھو، شیئر میں کر سکدا واں، مگر میں تہانوں اوہدا لنک نہیں سی بھیج سکدا۔ ایہہ ایڈ نہیں کر سکدا گیسٹ ایتھوں نا، میں آپشن آن نہیں کیتا ہویا نا۔ اوہ مینوں لائیو میرا خیال آ دوبارہ چلانی پینی آ۔ Creator tool. Start پول، ایڈ آپشن، نہیں، ایہہ وی نہیں کرنا۔ شیئر the option آ تے کاپی لنک the option آ ایتھے۔ تسیں اپنا نمبر لکھو نا، میں تہانوں ہنی میسج کردا، نہیں تے اپنا نمبر لکھو ایتھے تسیں۔ دیکھو نمبر ٹائپ ہو جائے گا، تسیں نمبر لکھو ایتھے اپنا۔ Okay, okay, okay. اوہنوں نمبر میں کہیا لکھن نا تے فیر میں ویر نوں ایڈ کراں نالے۔ چلو اپنے انڈیا توں نیں، چلو نالے کوئی تھوڑی جیہی انڈیا پاکستان دیاں گلاں وی ہو جان گیاں۔ سائبیرین ہسکی لے آؤ، سائبیرین ہسکی فیمیل لینی جدوں اپنا ریگنار جوان ہو گیا اودوں۔ ہلے نہیں۔ ارسلان بھائی، تہاڈے نال رابطہ کرنا ہووے تے؟ رابطہ ویرے فون تے ہی ہو سکدا اپنے نال۔ ارسلان بھائی، کلر کس کو ڈاگ دیا تھا اور کب، پلیز ریپلائی۔ پچھلے رمضان چ، اوہ توں پچھلے رمضان چ لونڈا گلٹیر دے کے آئے سیگے میں تے بھائی وقاص نا۔ تے اوہ جتھے نہیں، مینوں ہن یاد نہیں یار۔ تے باقی ساڈے اک عزیز وی بڑے اوتھے رہندے آ۔ بھائی میرا ناں حیدر بھائی، کی حال نیں؟ اوہ یار جتھے دربار نہیں ایہناں دا، حق خطیب والیاں توں اگے جا کے اوہناں دا پنڈ سیگا، مینوں ذہن چ نہیں آ رہیا ہن۔ ڈابرمین اک دوست نے لیا ہویا جناب، عمیر بھائی نے۔ عمیر بھائی آپ تے باہر نیں، مینوں کہندے سیگے میں لیا ہویا، جدوں میں آؤنا وا تے میں رکھنا وا، فیر جدوں جان لگے تہانوں دے جاواں گا، چلو تہاڈے ولاگ شوق کر لیا کراں گا۔ ڈائمنڈ اچھا کتا جناب۔ بھائی میرے والی فیمیل کے بچے سیل کرنے ہیں اس بھائی نے جس کو دی تھی۔ ہاں جی، اوہنے سیل ہی کرنے آ۔ جتندر صاحب، تسیں غائب ہی ہو گئے، دسو۔ ارسلان بھائی، اپنی کسے فیمیل تے تہاڈے علاقے وچ وی کتا جگر اوہ کراس کرایا جے، بچے چس کروان گے۔ اوہ لائیگر جگر دا بچہ ہی سیگا جیہڑا مر گیا۔ گلاں نہ سنو چودھری صاحب، نمبر لکھو یا میرا نمبر لکھو، مینوں میسج کرو تسیں واٹس ایپ تے۔ +923009284241۔ +923009284241۔ اس نمبر تے کرو میسج۔ کاکا جی، گڈ بائے۔ اوکے، میں تہاڈا ہی ولاگ دیکھن لگا۔ لاسٹ ہوپ اونلی TLP۔ الحمدللہ ماجد بھائی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ طلحہ غوری کا ٹائیگر کیسا ڈاگ ہے؟ تسیں طلحہ غوری دے ڈاگ دی میرے کول انسپیکشن کراؤن آئے تے۔ ہاں جی، ہاں جی، چلو جلدی کریو۔ ہاف ہاف پیسے دے کے، سمجھیا نہیں میں تہاڈی گل۔ نہیں، اوہنے سیل کرنے آ یار، اوہنے مینوں کہندا سی مینوں زورو دے دیو، میرے کول کتی وی تے بچے وی لے لو۔ میں کہیا چودھری زورو مہنگا، زورو مہنگا میں کہیا۔ ارسلان بھائی، ڈوگو ارجنٹینو کیسی بریڈ ہے، اس کا بھی شوق کرو۔ یار اصل جگہ تھوڑی آ، شوق وڈے آ، کی کریے ویرے۔ جب پیمنٹ پوری ہوگی تو ڈاگ لوں گا۔ نہیں نہیں، اوہدی چیز آ، اوہ جانے، اوہدا کم جانے۔ میرے کول لینی تے میں کر لواں گا کچھ۔ سر صاحب کالنگ پلیز۔ اوکے۔ بھائی جان انڈیا آؤ، جموں کشمیر۔ انڈیا آن ہی نہیں دے سانوں ویرے، کی کریے دسو۔ انڈیا والے کہندے اسیں پاکستان آؤنا، پاکستان والے کہندے اسیں انڈیا جانا، مجبوریاں کھا گئیاں ویسے۔ کہندے زمین کھا گئی نوجوان کیسے کیسے۔ اوہ حساب ہے میرا ویر۔ اللہ آپ کو بہت زیادہ دے، آمین۔ میں ہمیشہ کہندا نا، یا اللہ سوہنیا، اوہ رزق دیویں جیہدے وچ اسیں کسے دا بھلا کر سکیے، اپنے دین دے راہ تے خرچ کرن والا مال دیویں، دوسریاں دی مدد کرن والا مال دیویں۔ ہمیشہ ایہی گل منگیا کرو، اپنے واسطے نہ منگیا کرو۔ چھوٹا کمنٹ the جواب دیندے ساڈا استاد، چھوٹے کمنٹ the جواب دیندے آ۔ لفظ چھوٹے لکھے نیں جیہڑے۔ پلیٹ فارم ڈال سکتے ہیں، آپ کا ویڈیو کی پلیٹ فارم ڈال سکتے ہیں۔ سمجھ نہیں لگی، دوبارہ لکھیں یار۔ تسیں کدھر آ جاؤ، اسیں اودھر چلے جانے آں۔ صحیح آ۔ کوئی گلٹیر بچہ ہیگا؟ ہاں جی، گلٹیر اپنے کول پئے آ، پنک نوز بچے ہیگے آ۔ ہیلو بھائی، کیا حال ہے بھائی؟ کمانڈو کے لیے نیو کیج بنواؤ گے؟ ہاں جی، اک کیج نوں جالی لگوا کے تے اُپر نالے سلیٹاں پوا کے تے فیر کمانڈو نوں اودھر شفٹ کراں گے جناب۔ کھڑیاں کناں والے ہون، ہاں جی، کھڑیاں کناں دے نیں وائٹ بچے جیہڑے نہیں لائے، پنک نوز دے وچ نیں وائٹ بچے۔ اٹھ بچے سی جیہڑا کل جوڑا اک سیل ہو گیا وا، اک میل اک بندے نے ہور لیا وا، دو میل تے تن فیمیل نال پنج بچے پئے نیں۔ اوہ 40,000 روپے the single بچہ ملنا تے جوڑا 70,000 دا۔ تے کوکو، ہاں جی، شکر ہے اللہ دا، ٹھیک آ۔ ابھی ولاگ دیکھنے لگا تھا، لائیو کا نوٹیفکیشن دیکھ کے لائیو پہ آ گیا۔ لو you ہو گیا جناب ڈاکٹر ماس ادریس میو صاحب۔ ایہہ میو ملا سندھ توں ہونے نیں اپنے۔ ارسلان بھائی، ریگنور کے لیے بیلجین شیفرڈ فیمیل لے کر آؤ گے یا سائبیرین؟ پہلے بیلجیم لینی ہے، فیر ہسکی اودوں لواں گے جدوں فل جوان ہیگا۔ اوکے استاد، گڈ نائٹ، میں سون لگا۔ اوکے، ودھیا جی، گڈ نائٹ جناب۔ میرا favourite female cocoa and Stella. جناب، کیا حال ہے؟ بھا جی، ویڈیو پاؤنی ہووے، کتھے پا سکدے آں، پا سکدے او؟ اچھا جی، بھا جی، ویڈیو پاؤنی ہووے تے کتھے پا سکدے آں سانوں؟ تسیں مینوں سینڈ کرنی، مینوں میرے واٹس ایپ تے سینڈ کر دیو۔ اچھا، نہیں، بہاولپور توں نویں ہو بھائی۔ میں کہیا اچھا، شاید سندھ توں نیں، ایداں دے نام سندھ والے بندیاں دے ہوندے نا۔ اسیں تہاڈے توں 5 گھنٹے دور آں، تسیں ساڈے کول آؤ، تہانوں بلی دا شوق کروائیے۔ جی میرا ویر، انشاءاللہ آواں۔ کیہڑا پنڈ آ بھلا چٹھا صاحب تہاڈا؟ حافظ آباد دے نال جیہڑا چٹھیاں دا پنڈ آ۔ ویر جی، واٹس ایپ تے میسج کرتا تہانوں، آیا تاں کوئی نہیں ہلے جوہری میسج مینوں کوئی۔ اک منٹ ذرا، فوٹو لگی تاں ہن میں ٹوگیدر کرنا۔ ہن میں لائیو کٹ کے دوبارہ آن کرنی تے تسیں دوبارہ لائیو تے آ جانا جی، ٹھیک ہے؟ میں بندے نوں ایڈ کرنا جی۔